ایس ایچ او صاحب، آپ کا مزاج کوئی ناخوشگوار لگ رہا ہے مجھے آج۔ شاہ جی، تہانوں کی دسیے، گھر گھر دے وچ وارداتاں ہون ڈئیاں نیں۔ اوہ دکاناں لٹیاں جان ڈئیاں نیں، لوکی سرعام بندیاں نوں لٹی جان ڈئے نیں۔ اوہ ہو ہو۔ اوہ ہور تے کتے رہ گیا، کھان پین والیاں چیزاں لوکی فریج چوں لے کے جان ڈئے۔ کل بختے والے محلے واردات ہوئی جے۔ دسو کہ اوتھے کھان پین والیاں شیواں لے گئے نیں۔ اوہ کوئی پتہ نہیں 2 کلو، 4 کلو فش سی، کوئی مٹن سی، ایہو جیہیاں چیزاں لے گئے نیں۔ او سر جی، 10 کلو مچھی سی، 3 کلو پکوڑا چکن۔ مینوں کوئی فیس بک فرینڈ لگدے نیں اوہ۔ اکھیاں چ پا کے ساری دنیا بھلا کے تکی جا ڈھولنا، او تکی جا ڈھولنا۔ یہ کون ہے ایس ایچ او صاحب؟ یہ کون ہے؟ میں وی تہاڈے کول ای بیٹھا، میں نجومی آں؟ تہاڈے سامنے آیا، مینوں پچھی جان ڈئے او، ایہہ کون اے؟ او کون اے توں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ جنج آئی نہیں ہلے؟ ہیلو۔ جنج کیہڑی؟ میرج ہال دے وچ جنج، اسیں آئے آں جناب، ویکھو تاں سہی، ساڈے ہوندیاں جنج لیٹ ہووے، کتھے لکھیا بھلا؟ ایس ایچ او صاحب، آج کوئی برات آنی ہے آپ کے؟ اوہ پتہ نہیں، اوہ کتھے آیا، کتھے توں اوئے؟ یار، میں تے انھا آں، تسیں وی انھے او۔ تہانوں نظر نہیں آن ڈیا؟ میں ایتھے ای آیا، ہور کتھے آیا؟ جتھے ساڈے مالکاں نے ڈیوٹی لائی، اسیں تے اوتھے آئے آں۔ اوئے کون ای اوئے؟ مینوں پتہ کر، ایہدا کون اے؟ سر جی، ہے انھا، گانا تکی جا ڈھولنا۔ آہو، تے اگلے نوں نہ کہواں تکی جا، میں تے انھا، میں ضرور اوہ چ وجنا۔ اوئے شادی ہال کی کرنا اے توں؟ یار، تینوں میں کیوں دساں، توں ایتھے دا بہرا ایں؟ او بھائی، اوئے سلام دعا لین توں پہلے، او گل سن میری۔ چپ کر اک منٹ۔ اوئے، اچھا، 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 فوجی بینڈ منگایا ایہناں۔ ایہہ تھانہ کلابازیاں اے تے ایہہ ایس ایچ او صاحب نیں۔ السلام علیکم جی۔ اوئے، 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 کیا؟ میری گل سنو جی، میں میرج ہال چ آیا، مینوں تے میرے مالک بودی نے منگن لئی بھیجیا سی جی، میں چلنا جی۔ کیہڑے مالک بودی نے؟ پھڑ ایہنوں۔ او توں کرنا کی منگنا اے؟ واقعی انھا؟ انھا ای آں جناب، ہور کی، میں عینک شوخی لئی لائی اے؟ انھا، انھا منگنا جناب میں، میرا اوہ جیہڑا مالک اے نا جی بودی، اسیں اوہدے کول کم کرنا، ساڈا ٹھیکہ اوہدے کول اے جی۔ مجھے یہ تو کوئی جعلی بندہ لگ رہا ہے، کوئی جعلی اندھا لگ رہا ہے مجھے یہ کوئی۔ یار، آواز بڑی سوہنی تے نہیں اے، کون اے؟ آئے ہوئے آئے۔ ہوسٹ نیں ساڈے۔ کی نیں؟ ہوسٹ نیں، ہوسٹ۔ ہون گے ہوسٹ، سانوں کی، سانوں کیہڑا نظر آؤندا؟ اوہ جیہڑا بودی اے، بودی۔ ہاں جی۔ ایہنے کنے کو رکھے منگن والے؟ اوہ ایہدے کول جی کنے ای نیں جی، اک ڈینگے پھاٹک تے کھلوتا اے، اک غلہ منڈی گیا جی، اک بائی پاس تے آ، اک ایدھر چاندے قلعے آ، ٹھیک اے۔ تے اسیں آئے تے دو ای سی، میرے نال دا ہن پتہ نہیں پچھے کتے کھلو گیا، کتے اوہدی واہوا دیہاڑی لگنی۔ ایہہ اگے وی پھڑے نیں اسیں، کچھ انھے سن، کچھ منگن والے سن، اوہناں نے وی بودی دا ناں لیا۔ ایہہ بودی کوئی بندہ ٹھیک نہیں لگدا مینوں۔ نہیں جی نہیں، ٹھیک اے جی، ٹھیک اے، ساڈے نال تے ٹھیک اے، سانوں دیہاڑی پوری دیندا اے، ایویں بندہ گل پیا کرے۔ اچھا، تہانوں اوہنے دیہاڑی تے رکھیا؟ ہاں جی، ہاں جی، دیہاڑی تے جی۔ سر جی، ایہہ پوری کوئی گینگ لگدی جے مینوں۔ او گینگ کاہدی ہونی اے، منگن والے اوہنے رکھے نیں اگے۔ ہاں۔ صاحب جی، کاروبار اے ساڈا، گینگ کاہدی؟ اسیں چنگے کوئی چور اچکے آں؟ گینگ تے ہوندی چوراں، ڈاکوآں تے لٹیریاں دی۔ ایہہ کنی دیر توں منگن ڈیا توں؟ اوہ تھوڑا ای دیر ہوئی جی، 10-12 سال۔ دیہاڑی کنی کو لگ جاندی اے؟ دیہاڑی جی بس جے معاف کرن والے بے غیرتی نہ نا کرن جی، تے دیہاڑی واہوا ٹھیک ٹھاک لگدی اے ساڈی۔ کنی کو لگدی اے؟ آ لگ جاندی اے محترم ساڈی کوئی 10,000، 12,000، کئی واری تے 20-20 ہزار وی لگ جاندی اے۔ 20,000 دی دیہاڑی؟ اوئے آہو، جے کوئی وچ جنج جُنج ہووے نا فیر۔ ارے آ، ایہنوں پچھ کنی کو دیر چ منگنا آ جاندا اے۔ ساڈے تے واقعی 20-20 ہزار روپیہ۔ ایہہ کوئی منگن دے طریقے ہوندے تہاڈے؟ لوکاں کول ہون گے جی، اسیں تے انھے آں، ساڈے کول تے ایہہ ای بڑا وڈا طریقہ اے۔ اچھا، میری بات سنیں یار، اسے صحیح تفتیش کریں۔ صبح ہماری کو ہوسٹ کو تنگ کیا ان جیسے مانگنے والوں نے راستے میں۔ او جان دیو، اکھاں توں انھا وچارا، اوہنوں کی پچھیے اسیں؟ نہ اوہنے تہاڈی کو ہوسٹ ویکھی، نہ تہانوں ویکھیا۔ نہیں، ایہہ کوہستان کیہڑی گل کرن ڈئے نیں، کوہستان؟ او کوہستان نہیں، اسیں ایتھے سواریاں بٹھان ڈئے آں۔ کوہستان کیہڑی اے؟ او آپے تسیں گل کیتی سی کوہستان، میں وی کافی عرصہ منگیا نا اوہدے چ۔ بھائی، اسیں کوہستان بس دی گل نہیں کرن ڈئے، کو ہوسٹ دی گل کرن ڈئے آں۔ او ہوسٹ۔ ہاں۔ ایہہ کی ہوندی اے جی؟ کیہدے نال کھائی دی اے؟ او توں انھا، تینوں نہیں پتا؟ کدی ٹی وی شی وی ویکھی؟ لے، ٹی وی میں بڑی واری ویکھیا۔ کاہدے نال؟ ٹوہ ٹوہ کے۔ اوئے، ایہنوں سمجھا، ایہنوں کڈھ، دھکے مار کے باہر کڈھ۔ چل دفع ہو جا۔ چل۔ دھکے نہ مارو۔ ڈگ پیا تے میں کی کراں گا فیر جے سٹ سُٹ لگ گئی تے؟ ہن صاحب جی، میرج ہال تک مینوں چھڈ ای آؤ، فیر جنج آن والی اے، نہیں تے بودی صاحب نے فیر غصے ہونا، اوہناں کہنا دیہاڑی خراب کر دتی توں۔ تینوں میں ایتھے اندر نہ سٹاں؟ ایہنوں حوالات چ سٹ، نہیں جاندا تے۔ نہیں، میں جانا، میں جانا، خیر ہووے۔ اکھیاں۔ لے فیر اکھیاں اکھیاں چ پا کے، تیرے صدقے۔ آئے کوئی مگر جناں لئی ددھ ویچنا توں؟ Hello, how are you? آئے ایہنوں دس، دس ایہنوں کون آں میں؟ اوئے سر جی نیں ایس ایچ او صاحب، باسط صاحب۔ او ناں دس نا، ناں دس۔ باسط بٹ صاحب۔ پورا دس۔ او سارے ایتھوں مک جاندا ناں تہاڈا۔ باسط عرف باسو۔ باسط عرف باسو۔ Good morning. Good morning. Good morning. Good morning. ایدھر آ جا بی بی، کی گل اے؟ ایتھے بہہ۔ کی مسئلہ بھائی؟ I am Michael from Africa. اچھا، افریقہ توں آیا ایں۔ افریقہ سے آیا ہے۔ اچھا۔ ہمارے ساتھ بہت زیادتی ہوا ہے۔ ایتھے کی لین آیا، مینوں اوہ دس۔ رپورٹ لکھانے کے لیے آیا ہے۔ اوکے، انج گل کرو، رپورٹ لکھانی بی بی؟ جی سر جی۔ ہے لے۔ کی مسئلہ بھائی؟ مسئلہ یہ ہے کہ ہم جب ادھر سے آیا ہے۔ اک منٹ، ساؤتھ افریقہ توں؟ افریقہ، افریقہ، ساؤتھ افریقہ۔ ساؤتھ افریقہ نہیں، افریقہ سے آیا وہ۔ اوہی ساؤتھ افریقہ ای ہوندا، شاہ جی تہاڈی وی مت وج گئی۔ نہیں، ساؤتھ افریقہ اور ہے، افریقہ اور ہے۔ اوئے اچھا یار، اچھا افریقہ توں آیا؟ افریقہ سے آیا ہے۔ افریقہ، کی ناں تیرا؟ Michael? Michael, mister Michael. Michael, mister لکھاں، توں ایتھے کی؟ مائیکل، کی مسئلہ کی ہویا؟ ہم جب ایئرپورٹ سے نکلا، ہلا۔ ہمارے پیچھے کچھ آدمی۔ نہیں، نہیں، مینوں مسئلہ دس نا کی ہویا، کاہدے لئی آیا ایتھے؟ ہمارا بیگ چوری ہو گیا ہے۔ اچھا۔ اس کا رپورٹ لکھانا ہے۔ بیگ چوری ہویا تہاڈا؟ جی، جی۔ تے وچ کوئی چیز سی؟ بہت کچھ تھا اس میں۔ اچھا۔ وہ سب چوری ہو گیا۔ کی ہے، کی سی؟ اس میں ہمارا 3 لاکھ روپیہ تھا۔ 3 لکھ روپیہ؟ بی بی، 3 لکھ روپیہ سی؟ 3 لاکھ تھا۔ اچھا۔ شکل ہے 3 لکھ والے دی؟ نہیں، ہونا، ہونا۔ بی بی، اک منٹ، ذرا باہر چل توں۔ بلانے آں تینوں۔ او باہر بیٹھ ذرا ویٹنگ روم چ۔ ایئرپورٹ توں تسی اترے؟ ہاں، ایئرپورٹ پر اترا۔ اچھا، فیر؟ پھر کچھ بندے ہمارے پیچھے چلے۔ تہاڈے پچھے بندے لگ گئے، فیر؟ ہم نے ادھر سے گاڑی کروایا۔ اچھا۔ اور گاڑی پر بیٹھا۔ جب ہم اترا جس جگہ پر، تو گلی کے موڑ پر گلی دے موڑ تے۔ کچھ بندوں نے ہمیں گھیر لیا۔ اچھا۔ اور وہ پمپ ایکشن تھی اس کے پاس۔ بندے کنے ہن؟ سات۔ ست بندے۔ گڈی وڈی ہونی اوہناں کول؟ بڑا، بڑا گاڑی تھا، بڑا۔ اچھا، ست بندے۔ بیگ کیہڑے رنگ دا سی؟ لال رنگ کا۔ لال رنگ دا۔ نوٹ کنے کنے والے سی؟ 1000، 1000 والے۔ 1000، 1000 والے تن کاپیاں، ہاں، 3 لکھ روپیہ بن گیا۔ تے اوہناں دے کول پمپ ایکشن سی؟ Pump action. کنے بندیاں کول سی؟ ست بندے۔ اچھا، ست بندے ہن۔ پمپ ایکشن کنیاں بندیاں کول سی؟ چار بندیاں کول۔ چار کول، تن خالی سن۔ ٹھیک ہو گیا۔ بہہ جا تھلے۔ او بلا بی بی نوں۔ باجی آ جاؤ۔ ایہہ تہاڈے کی لگدے نیں؟ ایہہ میرے میاں لگدے نیں۔ اچھا، میاں لگدے نیں تہاڈے۔ کتھے گئے ہو تسی؟ ہنی مون تے۔ ہیں؟ آ لے۔ پہلاں ٹائم نہیں لگا تہاڈا؟ صاحب جی، کی دساں، میرے بچے چھوٹے چھوٹے سن۔ اچھا، وڈے ہوئے نیں تے ہن گئے او۔ ٹھیک ہو گیا۔ ہنی مون وی تسیں انج ای سمجھیا کہ جیویں بازار چلی ہے، ہے نا؟ اچھا، چوری کتھے ہوئی؟ اسیں پنڈی بائی پاس تے آن ڈئے ساں۔ اچھا۔ تے ساڈے پچھے اوہ چوراں نے گڈی لائی۔ ساڈی گڈی دے نال گڈی لائی تے اوہناں نے ساڈا بیگ لٹ لیا پستول وکھا کے۔ اچھا، پنڈی بائی پاس تے گڈی لائی؟ ہاں جی۔ ہاں؟ ہاں جی۔ گلی کتھے تے پنڈی بائی پاس کتھے؟ اوہدے چوراں دے ہتھ دے وچ پمپ ایکشن، تہاڈے چوراں دے ہتھ چ پستول۔ نوٹ کنے کنے والے ہن؟ 5-5 ہزار والے۔ 5-5 ہزار والے نوٹ۔ تیرے 1000 والے سن؟ تیرے 1000 والے سن؟ تیرے 1000 والے سن؟ ہاں؟ بہہ تھلے، تھلے بہہ، ایتھے، ایتھے بہہ۔ پاگل بنایا تسیں۔ تینوں میں سچی مچ سمجھن ڈیا ساں توں آیا فریقہ، پر توں تے خالہ پھیکا نکلیا۔ تیرے تے میں دینا ذرا درخواست، ٹھیک اے۔ اچھا، بیگ کیہڑے رنگ دا سی؟ نیلے رنگ دا۔ اوہدا نیلے رنگ دا۔ تیرا لال رنگ دا سی نا، اوہدا نیلے رنگ دا سی۔ تیرے میں چھوئی لاہ دینی، میں تینوں دس دیاں۔ جاندا نئیں توں ہالی مینوں۔ نیلے رنگ دا۔ کی چاہندے کی او تسیں ہن؟ ہاں؟ انصاف۔ وہ یہ کہہ رہا ہے انصاف کریں، اس کو بھی اتنے ہی ماریں۔ انصاف چاہیدا تہانوں، ہیں؟ ہے کون او تسیں؟ صحیح دس دے، میں ہنے لیڈیز پولیس بلا کے ویکھنا تیرا وی میں کی حال کرانا۔ نہیں صاحب جی، مینوں کسے گل دا نہیں پتا۔ ہاں؟ مینوں کسے گل دا نہیں پتا۔ ایہہ کون اے؟ ایہہ میرا بندہ جے۔ بندہ تیرا؟ ہاں جی صاحب جی۔ اچھا، ایہنوں 5 منٹ باہر لے جا۔ باہر لے جا ایہنوں 5 منٹ۔ کی ناں ایہدا؟ رفیق۔ رفیق۔ ایہدے پیو دا کی ناں اے؟ نظام۔ نظام۔ کیہڑے پنڈ دی ایں؟ تلے والے دی۔ توں تلے دی ایں؟ ہاں جی۔ ایہہ کتھوں دا؟ ایہہ وی میرے لاگے دا ای جے۔ لاگے کتھے دا؟ اوتھے تلے دا ای ایہہ وی۔ اچھا، تلے دا ای ایہہ وی۔ تسیں چلو باہر ذرا، باہر چلو۔ آ لیا ایہنوں اندر۔ چل بھائی۔ کتھے رہنا ایں؟ شریف پورے۔ شریف پورے۔ ہاں جی، ایڈریس صحیح دسیا سی میرا خیال اے۔ تے بیوی تیری دا کی ناں اے؟ سکینہ۔ تیرا کی ناں اے؟ عاشق۔ عاشق حسین۔ عاشقاں دے منہ انج دے ہوندے نیں؟ انج دے ہوندے عاشقاں دے منہ؟ ایدھر نیڑے آ۔ ایہہ تیری کی لگدی؟ بیوی۔ صرف بیوی دا پتہ اے۔ یہ صحیح بتایا، بالکل ٹھیک بتایا اس نے۔ ایدھر آ۔ میں پتر، میں تینوں بڑے پیار نال سمجھان ڈیا، توں مینوں جاندا نئیں۔ میں مار مار کے تیری چھوئی لاہ دینی آ۔ صحیح دس دے مینوں، ہے کون ایں توں؟ مارو گے تے نہیں؟ ہاں؟ مارو گے تے نہیں؟ جے دسیں گا تے، جے دسیں گا فیر نئیں ماراں گے۔ جے دسیں گا فیر نئیں ماراں گے۔ دس کون ایں توں؟ دسنا ایں یا میں دوجا فیر ہتھ کراں تیرے نال؟ مینوں معاف کر دیو جی۔ ہاں؟ مینوں معاف کر دیو۔ وجہ؟ پہلے گل تے دس کہ معافی تینوں پہلاں ای دے دیاں۔ چوری ہوئی تیری؟ چوری ہوئی اے؟ نہیں جی۔ ہوئی اے تے فیر کیوں کہن ڈیا ایں؟ کیوں کہن ڈیا؟ کیوں لکھان ڈیا؟ ایہہ تیری کی لگدی؟ میری کچھ نہیں لگدی جی۔ بیوی نئیں تیری؟ نہیں۔ اچھا، تے اوہنوں نال کیوں لئی پھرن ڈیا؟ جی، اصل تے تہانوں میں اصل گل دسنا چاہنا جی۔ ہاں، دس۔ او جی، اوہ بودی نہیں بودی؟ بودی کیہڑا؟ اوہ بودی ٹھیکیدار؟ جی، جی۔ ہاں۔ اسیں اوہدے بندے آں جی، منگنے آں اسیں جی۔ او ہو ہو۔ لو جی۔ اچھا، تسیں منگدے او؟ جی، جی، منگنے آں اسیں بھیس وٹا کے جی۔ ایہہ سانوں جیہڑی تسیں لکھان ڈئے او، اس توں بعد تسیں ساڈے نال کی کرنا سی؟ اسیں جی اس تھانے وچ وی سانوں اوہناں نے کہیا جی کچھ نہ کچھ اوتھوں لے کے آؤ۔ اچھا۔ کسے بہانے کوئی گل سنا کے لے کے آؤ کچھ نہ کچھ۔ تے توں ایتھوں ساڈے کول پیسے لین آیا؟ جی، جی۔ جی، معاف کر دیو۔ معافی شافی نئیں۔ آ لیا چک کے بودی شودی، جنے وی بندے ایہہ منگن والے نیں نا، جی سر جی۔ سب نوں لبھ کے لیا۔ لو جی۔ لیا لبھ کے۔ صاحب جی، مینوں معاف کر دیو۔ ہاں، چل بودی the address دس اوہنوں۔ چل گڈی چ بہہ، جلدی چل۔ جی، جی۔ نس کے جا۔ جی، جی۔ نس کے جا۔ او جے بودی لبھ جے تے ایہنوں چھڈ دئیں۔ جی ٹھیک ہے جی۔ ویکھیا جے؟ یہ کیا حالات چل رہے ہیں ایس ایچ او صاحب؟ شاہ جی، تہانوں نہیں پتا، سانوں پتا کیویں ایہناں نوں اسیں ویکھنا، سانوں پتا کیویں مقدمہ اسیں لکھنا۔ اسیں جو لکھ لیندے ایہناں دے خلاف، ایہناں جان لگیاں کہنا سی، "صاحب جی، ساڈے کول تے جان دا کرایہ وی کوئی نہیں جے، سانوں کوئی گڈی دا کرایہ ہی دے دیو، گڈی کرا دیو یا گڈی دا کرایہ دے دیو۔" ایہہ اس طرح رنگ بازی کردے نیں۔ بڑے پروفیشنل لگ رہے ہیں، ایس ایچ او کو لوٹنے آئے ہیں۔ ہاں، دس۔ اور دیکھیے، جھوٹ میں کوئی چھوٹا موٹا نہیں بول رہا کہ میں ساؤتھ افریقہ سے آیا ہوا ہوں۔ ساؤتھ افریقہ، اوہناں دی شکل ہے ساؤتھ افریقہ جان؟ بندہ کچھ دسن ڈیا، بڈھی کچھ دسن ڈئی، اس طرح دیاں وارداتاں پیندیاں جے۔ نہیں نہیں، ویسے آپ ایسے تو نہ کہیں، افریقہ کے لوگوں جیسی شکل تو لگ رہی تھی اس بندے کی۔ تسی افریقہ دے بندے ویکھدے یا بندر ویکھدے ہو؟ اپنے کم کریا کرو، تسی باندراں ول کیوں ویہندے رہندے ہو؟ اور ایہو جیہیاں چیزاں ویکھدے ہو، شہراں دا وی رنگ لال ہو گیا۔